اکھ کھولی تے۔ ایہہ تے پاکستان چاہیدی یارو ٹریکٹر والیاں نوں۔ ایہہ یار میاں جی۔ اور ایہہ کل دی آندی سی۔ گڈی جیہڑی ہے نا ایتھے چلانا، صحیح گل، اتنا ایزی ہے، کوئی بندہ۔ ہاں جی، السلام علیکم۔ کی حال ہے جناب سب دوستاں دا؟ ایہہ ڈیوٹی تے جناب جا رہے آں صبح صبح، اور اج میاں ہوری وی نال نیں۔ السلام علیکم جی۔ اور ایہہ جناب سویڈن دی بہت ہی پیاری ٹرین۔ اور اسی کھڑے آں سٹیشن دے اُتے۔ اکثر تسی کہندے ہو کہ پبلک پلیس جیہڑی ہے اوہ نہیں نظر آندی، اور اج جناب پبلک پلیس دے اُتے اسی کھڑے آں۔ میاں صاحب، ٹرین پسند آئی جی سویڈن دی؟ جی، بہت اچھی ٹرین ہے بھائی جی۔ اچھا۔ بیٹھیاں پتہ انج ہی لگدا ہے جو جہاز چ بیٹھے آں۔ نہیں، ایہہ تے واقعی گل صحیح ہے، اوہ بہت ہی زبردست سسٹم ہے ایہناں دا، اور سروس وی بڑی اچھی ہے ٹریناں دی۔ اور ایہہ جناب باہر جاندی ہے اوتھوں سٹاک ہوم سٹی توں ٹرین جیہڑی اوہ باہر جاندی ہے، اور اسی ویٹ کر رہے آں اپنی ٹرین دا، اوپلینڈ ویسبی۔ اوہ ایہہ تقریباً تھوڑا جیہا ٹائم لگے گا۔ اور اس وقت اسی جناب کیہڑے سٹیشن تے آں، اوہ وی تہانوں دسنے آں۔ Stock home city, Helena loan. ایہہ سٹیشن ہے جناب، نظر آ رہیا ہونا۔ تے میاں ہوراں نے کال گھمائی اے، وکھا رہے نیں برف۔ ایہہ وی ایتھے ویکھیا، ایہہ جناب تسی ایہہ سٹیشن دے اوپر کھڑے آں۔ ایہہ تے اسی باہر آں سٹاک ہوم سٹی توں، تے اس واسطے سانوں انج ہی لگدا ہے کہ پتہ نہیں۔ ایہہ جناب جاندی ہے ایئرپورٹ تے ٹرین۔ ایہہ اکھ جھمکن جناب میری کدھرے دی کدھرے نکل جاندی۔ اور ایہہ تے موڑ سی، ورنہ ایہنے تہانوں ایتھے اتنی کو سپیڈ وچ لگنا کہ برف اڈا کے رکھ دینی سی۔ تے اج جناب چلنے آں، تہانوں وکھانے آں کی کم the routine ہے اور کس طرح کریدا ہے۔ بس انجے اک دن دا لبھا ہے سانوں، تے اسی آکھیا چلو یار مس کے کرنا، چلنے آں۔ تے میاں جی، ٹرین کیوں اج کے مسئلہ بن گیا، لیٹ ہوئی؟ ایہہ ہن پتہ نہیں کیوں لیٹ ہو گئی ہے، تے لیٹ ہوئیاں تے کدے نہیں۔ کیونکہ اسی تقریباً 8 وجے کم دے اُتے اپڑنا سی، حالانکہ ڈیوٹیاں جیہڑیاں نیں اوہ زیادہ تر ایتھے شروع ہوندیاں نیں، 7 وجے شروع ہو جاندی، پر اج میرے ٹھیکیدار جیہڑے نیں میاں صاحب جی، تے اسی افسر ٹائم تے کم تے جا رہے ہیں۔ تے اوہ بہرحال ٹرین نے جس سٹاپ تے اسی اترنا ہے، جناب اوہ کہندی کہ اوتھے اوہنے رکنا ہی نہیں ہے، لہٰذا تہانوں چینج کرنی پوے گی۔ میں کہیا چلو صحیح ہے، ویکھو اج کے بندا ہے، جانے آں کم تے یا ہاں، نکل تے آئے آں، گھنٹہ ڈیڑھ ہو گیا گھروں۔ ہاں جی، اوہ نہیں، ایتھے ٹریناں حالانکہ لیٹ نہیں ہوندیاں، بہرحال اوہ کوئی مسئلہ پرابلم جیہڑا ہے، ہن اسی جانا سی سولنتونا سٹیشن تے نا، تے اوہ اپسالے والی آہی، حالانکہ اوہ جاندی اسے حساب تے، اوہنے کہیا کہ ایتھے نہیں رک سکدی ہے۔ تے ایہہ سٹیشن تے وی ہور دو سٹیشن آہے، اوہدے تے وی اوہنے کہیا کہ نہیں رکنا ہے۔ تے اس واسطے جناب اسی تھوڑے لیٹ ہو گئے آں۔ ہن چلنے آں اگے، کی ویکھنے آں صورتحال کی ہے۔ ٹرین بس ہے تے آون والی ہے۔ ہاں جی جناب، ساڈی ٹرین آ گئی ہے تے چلنے آں، بہنے آں اوہدے وچ۔ میاں صاحب، ایہہ جائے دی جے نا کہ وی اس سٹیشن تے رکے، کہ پتہ نہ رکے۔ نہیں، نہیں، ایہہ رکے دی۔ میرے خیال وچ اوہدے کول پچھ لویے کہ ایہہ نہ ہووے فیر سانوں انتظار کرنا پے جائے۔ آہو، نہیں، نہیں، پچھو تو، تے سویڈش آندی ہے نا، تے مینوں سویڈش جیہڑی کوئی سویڈش نہیں، سویڈش۔ لو جناب۔ آہو، تسی پچھو، تہانوں بولی آندی۔ آہو، اوہدے کول پچھ لینے آں۔ ہاں۔ اور ہاں جی جناب، ایتھے دیاں آٹومیٹک گڈیاں انج نیں، بالکل آسان۔ ایہہ ویکھو ہن، ایہہ گیئر ہے۔ ایہہ صرف تہاڈے دوستاں دے واسطے وا، جیہڑے نویں بندے نیں نا، اوہ ایہہ نہ گھبران کہ کسے نال دا پتہ نہیں، بڑا مشکل اے۔ کیوں میاں جی، کی خیال اے؟ جی، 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 گل اے جی۔ ہاں۔ لو جناب، چلنے آں اپنے کم دے اتے۔ اور بہت ایزی اے گڈی جیہڑی اے نا ایتھے چلانا، صحیح گل، اتنا ایزی اے، کوئی بندہ تہانوں ایہہ نہیں آکھ سکدا کہ او یار، پچھوں ہارن ماردا پیا وا، لیٹ ہوندے ہو پئے، یہ وہ، بالکل کوئی بندہ نہیں آکھ سکدا۔ ہاں، اک سپیڈ لمٹ دا خیال رکھنا اے تساں، اور دوسرا نمبر تے جیہڑے پیدل چلن والے نیں نا، فٹ پاتھ تے گزرن والے، اوہناں دا مین خیال رکھنا اے۔ اگر تسی اوتھوں ذرا ساری مسٹیک کیتی تے 3-3 مہینیاں واسطے تہاڈا جیہڑا اے اوہ لے لین گے لائسنس۔ اور ایہہ چیز یاد رکھنی اے۔ اور ایہہ ویکھو جناب، آلے دوالے سب گودام ای گودام نیں۔ ایس جس ایریا لائے آں۔ میاں جی، ادھر باہر وی تھوڑا جیہا وکھاؤ نا، شیشہ تے گندا اے، بہرحال چلو کر لو سو ایسا۔ اور مرسڈیز گڈی اے، انج صحیح گل اے نا، پتہ ای نہیں چلدا کہ، حالانکہ باہروں وی تہانوں وکھانے آں لہن لگیاں تھوڑا جیہا۔ اور اج میاں ہوراں نال جناب کم تے آئے جی اسی۔ تقریباً اپنی ڈیوٹی تے پہنچ آئے آں۔ پہلاں ٹرین تے آئے آں، اگوں اگلیاں نے گڈی دتی اے، اوہناں کہیا لو گڈی تے جاؤ، دھوڑاں کڈھ جو جا کے تے کم کرو۔ تے کم وی جناب تہانوں دسنے آں کی کم ہووے دا۔ ایتھے ایہہ نہیں اے کہ مار لوہے تروڑ کم ہوندا ای اے اوہ۔ ایتھے بڑے ایزی کم نیں، پر فیر جس طرح دا بندہ ہونا اے، جس طرح the company ہونی اے، کہ سویڈش کمپنی اے، اوہدے کول تے تہانوں این جناب سارا دن تسی انج، تہانوں پتہ لگنا وا، جیکر تسی کیتے ای نہیں کم ای اے جی۔ تھوڑا جیہا انج رکھو۔ لو جناب، اسی ایدھر اوہدے وچوں تقریباً پہنچ آئے آں کم دے نا اوپر۔ اور آٹومیٹک گڈیاں دی ایہہ تے موج ہوندی اے، بس اگے تے پچھے کرنی ریورس۔ تھوڑا جیہا سائیڈ تے ای لا سکنے آں میاں جی اوتھے۔ اوہ ایدھر آؤنا ای کسے نے کہ نہیں؟ لو جی، چلنے آں اسی اگے۔ ایہہ پارک کیتی گڈی۔ اور بیلٹ لانا بالکل نہیں بھلنا، ایہہ یاد رکھنا اے، کیونکہ بیلٹ نہیں لایا تے 1500 جرمانہ جے، 1500 کرون، 150 یورو۔ ہاں جی جناب، کم سٹارٹ اے زوراں چ۔ میاں ہوری ویکھو اتوں سٹی آندے نیں مٹیریل۔ تے میاں جی آپوں بچ کے، کیونکہ برف پئی جے تے تھوڑا جیہا خیال نال۔ اور ایہہ میں تھلیوں جناب اوہ کنٹینر وچ جوڑی آونا۔ ہاں جی، تے ایہہ کم اے اج دا۔ اور میاں جی، ایہہ تے چابی میرے جیڈی اے۔ صحیح گل اے۔ ایہہ کہ ایہہ وڈے لاک کھول دے۔ ایہہ تے پاکستان چاہیدی یار، اوہ ٹریکٹر والیاں نوں، اوہناں واسطے صحیح گل اے۔ آہ وڈے پلاں دے نٹ نہیں جیہڑے ہوندے؟ ہاں، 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 اچھا، اچھا، پلاں دے نٹاں واسطے۔ پتہ نٹ میل چھڈدے نیں سیٹ کر کے۔ جی، جی، بالکل۔ ایہہ اوتھے۔ ایہہ جناب اج دا کم اے کہ سانوں اوہناں نے ایہہ کنٹینر نیں پرانے، چونہہ پاسے تسی ویکھ رہے ہو پئے، ایہناں دے لاک تروڑے نیں، مالک نے آکھیا تروڑو، ایہناں سامان کڈھو۔ تے ایہہ میرے خیال وچ واپس اوہناں نے کرنے نیں، تے اس واسطے۔ تے اوہ جناب اتوں سامان جیہڑا اوہ سٹی جاندے نیں تھلے، تے اسی اگاں اندر جوڑنے آں پئے تے ویکھنے آں مزید ہور کی اے۔ تے ساڈے نال رہو جناب، تہانوں دسنے آں ہور وی۔ آ جاؤ جی۔ ہاں جی میاں جی، اتوں مک گیا جے؟ جیا، جیا، اتوں مک گیا ہن۔ ہن تھلے اتریے، دوجیاں کنٹینراں دے تالے تروڑیے۔ چلو۔ تے ویکھیے جو کجھ ہے وے سامان جیہڑا ہے نا، سائیڈ تے کریے، برف بہت زیادہ پے رہی اے۔ اینی ٹھنڈ، میرا ساہ نہیں رلدا پیا۔ اوہ ایہناں اتوں سامان سٹی گئے نیں، میں اندروں ایہہ بالٹیاں جیہڑیاں ہیگیاں نا، ایہہ جناب کھڑی گیا اندر۔ آپ سوکھے کم تے لگے اتوں، تے مینوں اوکھے تے لائے۔ ایہہ ہوندا جے فورمین پاکستانی ہووے نا، تے ایہہ حال ہوندا جے۔ چلو کوئی گل نہیں۔ تے ایہہ جناب بھئی اک اوہ کنٹینر اے، دو اتے نیں، اک ایہہ سوہا اے۔ او میاں جی، اوہ ٹرک پراں کھڑے آ، کوئی وی تے نہیں اگے پچھے کرنا۔ اوہ ٹرک اوہ وڈا ویہندے ہو پئے۔ ہاں۔ اوہ جتھے زیادہ کم ہووے وڈا، اوتھے اوہ لے کے جائی دا۔ بالکل۔ باہر ویڈیو وچ آؤندا کہ نہیں وڈا؟ نہیں، اوہ بعد وچ وکھانے آں نا جناب، بہت ہی سپیشل اوہناں نے بنائے آ۔ اور سانوں ہن اگوں جیہڑی مشکل بننی اے، اوہ بڑی اے، کیونکہ ایہہ کینتی بیلچے تے ہن نیں۔ ہن اوہ جیہڑا تالا تروڑنا میاں جی، اوہ وی میں وکھا لیاواں نا۔ اوہ ویڈیو والے کسے نال مشورہ کرو فیر۔ ویڈیو والے کسے نال کے مشورہ کرنا اے، اوہ وچارے۔ اچھا جناب، ہن ایہہ تالا اے، ایہہ بہت ہی مشکل اے کیونکہ ساڈے توں کم تگڑا اے۔ اور اگے ایتھے سی اک، اوہ اسی کٹ دتا کیونکہ کافی سارے سالاں توں ایہہ جیہڑے انجے ہی پئے سی کنٹینر، تے اوہناں کہیا کہ واہ، ایہناں نوں خالی کرنا اے، پتہ نہیں پچھاں دے کے ٹورنے نیں یا کے ولال۔ تے اسی آکھیا چلو جی، سانوں کے چاہیدا اے۔ تے مالک جیہڑا سویڈش آپ، اوہ کرم والا کہندا لو گڈی اوہ پراں کھلوائی، کہندا جاؤ پہلاں جا کھا پی کے آؤ۔ میں کہیا کوئی کر تے لئیے تے فیر کھانے پینے۔ میاں ہور کہندے تسی اوہدے کول بینک کارڈ وی لے لینا تے پہلاں کھا پی آؤندے۔ میں کہیا چلو جی صحیح۔ نہیں، نہیں، دے دینا بینک کارڈ کے۔ نہیں، اوہ تے واقعی بہت اچھا بندہ۔ سویڈش اے، کوئی عام نہیں۔ تے لو جی، چلنے آں اگے مزید۔ ایہہ اک واری نبیڑ لویے۔ ایہہ وی ڈھیر جنجال پورا ایتھے اکٹھا ہویا، ایہناں نوں اوہ تھلے وڈے کنٹینر وچ رکھنے آں۔ ہاں جی جناب، ایہہ ویکھ رہے ہو میرے پچھے تسی ٹرک، اور ایہدے تے اکثر ایہہ میرے خیال وچ کزینو وغیرہ لکھے اے، ہن پتہ نہیں جاندا کتھے۔ بہرحال بہت ہی خوبصورت بنے اے۔ اور ایہہ جناب اوہدے اگلی سائیڈ تے وی تسی ویکھ رہے ہو ٹرک جیہڑے نیں دوسرے، میاں جی اودھر وی کرو نا۔ تے ایہہ وی جناب، ایہہ اک دم کوئی حادثہ ہو جائے، کوئی کیبلاں یا تاراں، تے ایہہ جاندے نیں ایمرجنسی جناب۔ تے اور ایہہ ٹرک وی اوہناں نے بہت ہی خوبصورت بنائے اے۔ تے میاں جی، ایہدے تے اٹا نا تہانوں دوائیے؟ ایہہ ٹرک تے؟ ہاں۔ اصل چ نا جگہ تنگ اے نا، ایہنوں تے کوئی کلہ جگہ چاہیدی اے موڑ کٹن واسطے وی۔ آہو، اگلیاں مشیناں دیاں چابیاں نہیں نا، نہیں تے ایہہ تے چلا کے ایہہ ٹرک تے پاکستان سرکس والیاں کول ہوندے نیں۔ او لالا جی، ایہہ پاکستان ہووے نا تے ایہدے تے چار پنج گھر دیاں رہائشاں دیاں رہن۔ نہ جی نہ، ایہہ پاکستان ہوندا تے اوہناں نے وچ بھیڈاں پا کے نہیں تے کرنیاں ہی ہضم۔ بڑا مطلب کیونکہ اوہ موقع نہیں جان دیندے ایہو جیہا کوئی وی خالی۔ ایہہ جناب اسی ایہہ پہلے بندے جے ایدھر آئے جے، اور ایہہ ہرنیاں دے پیر لگے نیں۔ اکثر ہرنیاں تے جانور، خرگوش وغیرہ بہت زیادہ ایتھے ہوندے نیں۔ آہ بھائی جی، 2-2 فٹ برف اے ساری، ویکھ لو۔ جی ہاں جی، بالکل۔ او جناب اسی، ایہہ میرے فورمین صاحب نے میرے کول ساری صفائی کروا لئی اودھروں، تے باقی ہن کے رہ گیا جی؟ ہن بھائی جی، اجے تاں بڑا کنٹینراں چ سامان اودھر رکھنا دوجیاں چ۔ ایہہ جناب، ایہہ کنٹینر۔ آرام نال آئیے، کافے کوفے پیئے، روٹی کھائیے، ادھا گھنٹہ ریسٹ کی کر کے تے کیتا ککھ نہیں تے پہلاں روٹی کھا لویے۔ ہاں، اوہ مالک۔ چلو جی۔ خود کہ اوہنوں جو پتہ لگا نا مالک روٹی نہیں کھادی۔ اوہ بھائی جی، نہیں جی، ایتھے کم کی کرنا ٹھنڈ جیہڑا کھانا نہیں کھاندے۔ سویڈن دے رولز نیں وا، اوہ مسٹ 8 گھنٹے کم اے تے گھنٹہ بریک اے، ادھا گھنٹہ تسی ریسٹ اک کرنی، ادھا گھنٹہ اک۔ تو ایہہ، اور ایہہ جناب ویکھو اسی کتھوں گزر کے تہاڈے کول آئے آں۔ اور ایہہ جنہاں نے برف نہیں ویکھی نا، اوہ ویکھ لین کے حال ہوندا اے۔ تے پہلاں بڑا پالا لگدا سی جس ویلے آئے آں نا، حالانکہ گڈی چ پر ہیٹر اوہنے تے جتنی کو گرم کرنی ہی، پہلاں ہی ٹھنڈی نا گڈی، اوہ گرم ہون تک اسی اونج ہی کم تے پہنچ آئے آں۔ تے ایہہ ویکھیا جے، ایہہ جناب میری اسی ساری ایہہ بوہے اگے صفائی کر چھڑی۔ تے ہن لویے جی بیلچے شیلچے تے اوہنوں کھولیے، تالے نوں تروڑیے۔ چلو آ جاؤ۔ جنریٹر چلانے آں۔ جنریٹر تے اوہ چلنا ہی کونی برف وچ۔ نہیں، نہیں چلے دا، چلاندا رہیا اوتھے جتھے پل نہیں بناندے رہے۔ ہاں، ہاں۔ ہیڈ اتے پل بنایا نا۔ ٹھیک اے۔ لوہے دا پل بنایا وڈا، تے اودوں ایہہ جنریٹر ہی اکثر جتھے نہیں کیبل اپڑدی نا، ایہہ۔ اچھا، نہیں، ہن تے اوہ برف وچ اے نا، اندر پیا تے اوہ۔ چلو جی، چلنے آں، ویکھنے آں۔ ٹرائی مارنے آں۔ ہاں جی جناب، جنریٹر لبھ گئے۔ ہاں جی، کریے سٹارٹ؟ میاں جی کرو سو ذرا کو، اللہ دا ناں لے کے سٹارٹ۔ مشکل ہی اے۔ ٹھنڈ تے۔ خیال وچ ٹھنڈ لگ گئی۔ ہیں؟ کوئی سوئچ تھلے اتے نہیں کرن والا؟ نہیں، نہیں، اوہ تاں کیتے اے۔ اوہ ہن ہویا جے آن، کھلو جو یار۔ اک منٹ۔ ایہہ نہیں جے جی ہوندا۔ ایہہ ہن کیونکہ اسی وڈھنا سی لاک، اور لاک اوہ سامنے کنٹینر دا، اور ایہہ لاک جیہڑا ایتھے اگے تے تروڑے نیں دو، کیونکہ ایہہ ویکھیا جے، ایہہ رکھیا گرائنڈر وی، اور ایہہ جیہڑا لاک اے ایتھے سوا گرائنڈر توں ایہنے نہیں ٹٹنا، اور مالکاں نے آکھیا جی چابی کونی ہے، تے لہٰذا سانوں ایہہ ہن تروڑنا، ایہدے چوں سامان کڈھ کے اوہ اودھر رکھنا ہے۔ ایہہ سب ایریا ویکھ رہے ہو تسی، ایہہ گودام ٹائپ بنے نیں ایتھے۔ روڈاں دا خاص کر کوئی بورڈ، سائن بورڈ وغیرہ یا کوئی اس طرح دا مسئلہ ہووے تے ایہہ جناب میری اوسے ویلے آ کے تے ایہہ ویکھ رہے ہو تسی اندر سارے نظر آ رہیا۔ ایہہ سارا جناب اودھروں سامان آندا جی تے ایہہ دھریا جی۔ جی جناب، کہ ہن پٹرول کونی ہے وچ؟ کونی ہے۔ پٹرول تے رج جے، ایتھوں باہر تک خوشبو آ رہی ہے، کہ بو آ گئی۔ میں کہیا مطلب، چلو، ایہہ رسی کھچو بھائی جی، ہن فیر ٹولی جی چنگی ہے۔ انج سٹارٹ کریے، میں تے ایہہ سلف ہی ہو گیا۔ لو جی، اک واری اسی سٹارٹ کر لئیے ایہنوں تے فیر آؤنے آں بیک۔ ایہہ جناب فورمین صاحب نے میرے کولوں سٹارٹ کروایا ہے اور ساہ وی چڑھ گئے، کیونکہ کافی سارا ایہنوں نا مار مار کے نا اوہ گھیڑے رسی نال، تے فیر جا کے ہویا ہے۔ ہن اسی لانے آں جناب ایہدے نال تار تے وڈھنے آں تالے نوں۔ آ جاؤ جناب۔ آ گیا جی، تھوڑی ریسٹ۔ لو جی، ہن کٹنے آں اوہنوں تالے نوں۔ لاؤ اس تار نوں۔ میں تھوڑی جناب نال مدد کراواں اور فیر ملنے آں بیک تہانوں۔ بہت ہی اج پیارا دن ہے اور اج اسی، صحیح گل ہے، اک بہت ہی پیاری جگہ تے کم کر رہے ہاں اور بڑا اچھا لگ رہیا ہے۔ اور ایہہ ہوندا سویڈش کمپنیاں دا۔ میں جناب اوہدی مدد کراواں۔ ہاں جی جناب، لو جناب، تالے دے کتنے ٹوٹے کیتے جی، وکھائیے۔ دو ٹوٹے ہو گئے جی ایہدے۔ واہ جی واہ۔ اور ایہہ ویکھ سکدے ہو، ایہہ نہیں کہ اسی کوئی ہور تالا۔ ایہہ تاں بھائی جی اینا انہاں حساب لایا نا، چور وی جیہڑا ہے چوری کرن واسطے تے مشکل ہے کٹن واسطے۔ کٹی ہی نہیں سکدا۔ جی، حالانکہ مالک نے تے سانوں، ایہہ ویکھدے ہو پئے کہاڑے تے کے کے دتے وا، دیسی طریقے نال وی اسی جیہڑا ہے نا کٹ سکنے آں۔ بہرحال، ہاں جی، اگے کیونکہ اسی ایہہ تھلے وی سی تالا، اوہدے نال ہی تروڑیا۔ تے ایہہ جناب ہن جنریٹر۔ آہ ویکھ، دو تالے تروڑ چھڑے نیں، تالے وی گئے۔ انج ہے گل۔ تے ایہہ جناب، تقریباً اسی ایہہ کنٹینر وی کر چھڑیا، ہن رہ گئے نیں اوہ اتے اک اور اوہ پرلا، اوہ سائیڈ تے۔ تے ایہنوں جنریٹر نوں پہلاں جی رکھو اندر۔ اوہ نہیں رکھنی آ، روٹی کھانے آں نا۔ روٹی کھا لئیے بعد وچ۔ بعد وچ رکھنی آ۔ لو جی، فورمین صاحب نے آکھیا بریک ٹائم ہو گیا۔ تے بریک ٹائم بھائی جی، ایتھے تے پانی وی نہیں پین جو لبھنا۔ اور مزے دی گل جے، ساڈا واحد ملک پاکستان ہے جتھے سانوں ہر 1 کلومیٹر تے پانی پین نوں مل سکدا ہے، نلکے نیں، سارا نظام ہے۔ اور ایتھے اگر یورپ وچ تسی، خاص کر میں سویڈن وچ ویکھیا ہے، اوہ تہانوں پانی دی پیاس لگ گئی ہے نا، کہانی ہی کونی، یا گھروں تے یا کدھرے کم دے اتے تہانوں ملنا اے۔ ورنہ اونج تسی آکھو نا راہ چ کرے تے کہانی ہی کونی۔ اے سر جی، کے جے کنٹینر اندر؟ کرے سونا نہ ہووے اندر۔ نہ، نہ، سونا۔ لے، ہن تے جنریٹر ایہدے چ وی پئے اے۔ ایہہ میں پاکستان نہ لے جاواں؟ لے جاؤ، لے جاؤ بھائی۔ اور ایہہ میڈیکل دیاں چیزاں وی پئیاں جناب، کوئی مسئلہ بن جے، کوئی چیز ہو جے تے تسی ایہہ وی بڑا کم دا جے، ایہہ لگیا ہووے نا تاراں نال، پاور آف ہووے نا، اور۔ ہاں جی، بالکل۔ اور انہاں نے ویکھو ہے نٹ جناب، اصلی ہر چیز۔ اور کافی ساریاں چیزاں نیں جناب۔ چلنے آں باہر جی۔ اور بریک ٹائم جناب اتھے نہیں ہویا سی، انہیں تے آکھیا خیر ریسٹورنٹ وچ کرے لگے جاؤ اگے پچھے۔ بہرحال اسی جناب اپنا بریک ٹائم گڈی دے وچ ہی کراں گے تے چلنے آں۔ تے جناب کرو سٹارٹ۔ اور مزے دی گل اے، صحیح گل اے، گڈیاں اتھے ساریاں جیہڑیاں نیں زیادہ تر آٹومیٹک اور ڈیزل تے نیں۔ لو جی، کوئی کھولیے کھان پین تے شروع کریے۔ اور جناب اسی کم تے ایہہ نہیں کہ بندہ آکھے جی جیہڑی شے لبھے نا تے بسم اللہ کر کے کھانی چاہیدی۔ کے گل میاں جی؟ اور ایہہ کل دی آندی سی، ساڈے یونان وچ تے اینوں سومی آکھدے نیں، بریڈ کہہ لو۔ کل the bread اور نال کراری دال۔ ایہہ کھولو جی تے چاپر کریے بسم اللہ۔ تے اتھے جناب باہر کم ہوندے تاں ہی نیں، تے جے اگر تسی ایہہ جس طرح اسی کر رہے آں، مثلاً لیاندی اے گھروں، بھاویں کل دی اے، تے کھا رہے آں، شکر الحمدللہ۔ کے حال جی؟ روٹیاں چار پنج پئیاں ہن۔ میں وی آکھیا یار روٹیاں وی اتھے نہ تے گرم کرن دی کوئی سہولت اے۔ ایہہ کیویں بند، ڈبہ بند؟ کھولو سائیڈ توں۔ اور پانی توں بغیر کھانی پینی اے۔ پانی نیڑے تیڑے کرے ہے کوئی نہیں۔ جھیل جیہڑی اے، اونج برف بنی۔ تے جے گرہ پھس گیا تے فیر کے جی؟ اتوں دال دے گھٹ۔ برف نا پھکا مارو نا، صاف ستھری برف۔ ہیلو، ہاں جی۔ کرو بسم اللہ۔ اور ایہہ جناب اسی تھلے ہی رکھے آ، ویکھ سکدے او۔ چلو اسی کھا لویے تے انشاءاللہ ملنے آں فیر جی۔ لو جی، روٹی پانی کھا لیا اور بغیر پانی توں ہی جناب۔ تے ایہہ ہن میاں احسان صاحب دھردے نیں پئے جنریٹر، تے فیر کوئی ہور تھوڑا جیہا جیہڑا رہ گیا اتلے کنٹینر، اوہ صاف کرنے آں۔ کھلو جاؤ جی۔ آندے او بڈھا آندا سامان ادھروں ادھر چک کے لیاوندا اے۔ ہاں۔ اوہ انج ہی آکھیا اس۔ کیہڑا سامان؟ اوہ جنا ادھر لیاونا اے۔ نہیں، اوہ والا کنٹینر دا، آہو، بالکل۔ لو جی، چلنے آں ادھر باقی۔ اور ایہہ جناب، ایہہ کم ایڈا سوکھا نہ سمجھیو، بڑا اوکھا جے کم۔ ایہہ ویکھن چ انج ہی لگدی پئی۔ ایہہ ہن دوسرے کنٹینر تے جان تائیں ایہہ راہ بنانے آں پئے۔ ایہہ بڈھے انج نواں لیا کے برف دا۔ اور ایہہ جناب، اوہنے ہن ہی بالکل ایہہ نواں ہتھیار لیا کے دتا اے، ٹائر وی لگے نیں پچھے۔ واہ جی واہ۔ آہو، تاں ہی نا۔ ایہہ جناب سویڈش کمپنی دے کماں دیاں موجاں نیں۔ ہاں جی، اگر کسے اپنے کولے ہوندے او نا، چار واری اوہنے پھیرا وی مار جانا، کے کردے او؟ اور ایہہ نہیں اوہ سانوں سویڈش ایتھے ہے نہیں تے اسی مٹھے لگے، اوہنے آکھیا آرام نال کم کرنا۔ ایہہ نہیں کہ بھجا کے تسی 10 منٹاں چ۔ ہاں جی جناب، اسی تقریباً سارا کم مکا دتا اے۔ اور اوہ وی کنٹینر خالی کر دتا اے، ایہہ وی کر دتا اے۔ تے ہن جناب اسی تقریباً فارغ آں۔ اور اسی تہانوں ایہہ وی دسنے آں کہ کتنے دی ساڈی دیہاڑ لگی اے۔ 800 کرون دی۔ 800 کرون سمجھو 80 کرونے، 80 یورو۔ تے 80 یورو جیہڑے نیں اوہ کافی سارے ہوندے نیں۔ بہرحال ایتھے سویڈن وچ ایہہ نہیں سوچنا کہ 80 یورو ماریو، خرچے وی اوس حساب نال ہی نیں۔ ہاں جی، تو 80 یورو تقریباً 800 کرون، 1 کرون دا 18-19 روپیے ریٹ اے، تے اوہ تسی ایسٹیمیٹ کر سکدے ہو بندا اے۔ ہاں جی، تے ایہہ سی جناب اج دی ویڈیو، اور میں کہیا دوستاں نال شیئر کر دیویے۔ بڑا اچھا لگا اے۔ میاں احسان صاحب نے مینوں کہیا کہ ہفتے اتوار کدھرے بندے نوں لا لینی چاہیدی دیہاڑی، اونج تے ریگولر میں کم کرنا پیا کنسٹرکشن دا۔ تے کہندے نیں چلو گڈی شڈی وی چلانی اے، تہاڈے کول لائسنس اے تے چلنے آں جناب۔ میں کہیا جناب کوئی مسئلہ نہیں ہے بالکل۔ تے اوہ بہت ہی اچھا رہیا دن اج دا، اور برف اتنی کو پیاری پئی اے کہ صحیح گل اے، دل کردا اے کہ ایہدے تے بندہ لیٹے اور کوئی ٹھنڈ نہیں لگدی پئی، حالانکہ صبح آئے آں تے کافی لگدی پئی، ہن بالکل نہیں لگدی پئی۔ ہاں جی، چلنے آں جناب گھر نوں۔ اور ایہہ میں ہی جی تے پہلا بندہ، تہانوں اگے وی دسیا، ویکھ سکدے ہو۔ اور بہت ہی کوئی پیارا علاقہ اے جی۔ میں فرسٹ ٹائم ایدھر آیا اور برف واسطے سپیشل کپڑے تہانوں ایہہ رکھنے پینے۔ ایہہ ٹائر وغیرہ نیں روڈاں تے درمیان وچ اکثر پتہ جے رکھے ہوندے نیں اوہناں نے۔ ایہہ ٹریکٹر وچارے نوں اک سائیڈ تے ظاہر اے رکھیا، کافی عرصہ میرے خیال وچ نہیں سو چلیا۔ تے لو جی، وکھان نوں تے بہت زیادہ اے، کیونکہ فیر ویڈیو جیہڑا لمبا ہو جاندا اے، کافی دوستاں دے گلے شکوے ہو جاندے نیں جی ویڈیو کافی لمبا ہو گیا۔ اور ساڈا ایہہ ہی دل ہوندا اے، حالانکہ اسی شارٹ کیتا اے ویڈیو، اسی کنٹینر ہور وی دو تن صاف کیتے نیں، صفائی اوہناں دی، ایہی سامان کڈھیا، یہ وہ۔ تے ساڈا دل ہوندا اے پراپر تہانوں اک چیز وکھائیے، جے کو ہوندا اے دن نوں کم ایتھے دے، تے اوہ سارا تہاڈے نال شیئر کریے۔ اور کم تہانوں اگے وی دسیا، لبھ جاندے نیں۔ ایہہ نہیں سوچنا کہ اوہ جی مینوں نہیں لبھدا پیا، یہ وہ۔ اسی وی سٹارٹنگ وچ دھکے کھادے نیں بتھیرے، اور بعد وچ اللہ دا شکر اے ہن اسی لگے آں، پکا کم اے، کوئی ٹینشن نہیں اے۔ اوکے جی، فیر میاں صاحب، ٹھیک اے جی فیر۔ اوکے جی، اللہ حافظ۔ اج بڑا اچھا جناب دن رہیا اور ایہہ فورمین صاحب نے پورا تعاون کیتا اے۔ اج میرے فورمین ایہہ سی اور بڑا اچھا رہیا دن، اگے وی تہانوں دسیا اے۔ کم ہن، کم اوہی بتھیرا لیا نے، ایہہ نا گل کر، پاکستانی بندہ ہووے تے کم نہ لوے۔ لو جی میاں صاحب، ہن اجازت چاہنے آں کیونکہ کافی ٹائم ہو گیا اے، اسی وی چلیے گھر۔ اور ہن دن وی وڈے شروع ہو گئے نیں جناب، اور ایہدے تے ویڈیو تہانوں دساں گے بنا کے۔ اگے سردیاں تے اکثر بنائی دی اے وا، جی، جی۔ رات ہی رہندی اے، تے ہن تہانوں دساں گے کہ تہانوں دن ہی نظر آوے گا، پر انشاءاللہ اوہدے تے وی۔ تے ٹھیک اے فورمین صاحب، تہاڈا وی بہت شکریہ۔ اور سب دوستاں دا وی جناب، جیہڑا ویکھدے ہو تے دعاواں یاد رکھیو۔ انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ رب سوہنے دے حوالے، اللہ۔ ایہہ پاکستان پتہ جے ویچدے وی آئے۔ ایہہ گولے بنے نیں جی بھائی جی، آہ ویکھ لو۔ ایہہ گولے ساری دیہاڑ بنائیے تے لمب نکل جاندی جی۔ جی ہاں۔ اوکے جی، ایہہ سلسلہ تے ایتھے انج ہی رہنا۔ اللہ حافظ۔